محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا محمد مصطفیٰ چند صحابہ چندیاں کرنا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا جدو کفر و شرک تے ظلمتاں دے ہی اندھیرے سن جدو کفر و شرک تے ظلمتاں دے ہی اندھیرے سن تے رب سونے نو گھلیا جہاناں دی بھلائیاں لئی تے رب سونے نو گھلیا جہاناں دی بھلائیاں لئی محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا جدو اعلان کیتا کہ رب خالق الہ سب دا جدو اعلان کیتا کہ رب خالق الہ سب دا وہ دشمن ہو گئے سارے وہ دشمن ہو گئے سارے جڑے جانا تو پیارے سن وہ دشمن ہو گئے سارے جڑے جانا تو پیارے سن ایک یار غار نے تصدیق کیتی ہے صداقت دی ایک یار غار نے تصدیق کیتی ہے صداقت دی جنت دے جو در سارے انہوں سب نے بلایا تا جنت دے جو در سارے انہوں سب نے بلایا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا صحابہ دین نو لے کے تے آخر تک پہنچایا ہے صحابہ دین نو لے کے تے آخر تک پہنچایا ہے لہو اپنا بہایا ہے تسر اپنا کٹایا ہے نبی دے قول نو سب نے زمانے تو ہے ود منیا نبی دے قول نو سب نے زمانے تو ہے ود منیا محمد
مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا ابو بکر عمر عثمان علی جانا تو پیارے ہند ابو بکر عمر عثمان علی جانا تو پیارے ہند صحابہ سارے دے سارے مسلمان دے رہبر ہند نبی دے پاک رستے تے جنا شانہ نے ود پائیاں اے چارے یار سچے ہند او چارے یار سچے ہند انہاں دے یار سچے ہند محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا محمد نے دعا کی تھی عمر سن کے قرآن آیا محمد نے دعا کی تھی عمر سن کے قرآن آیا تے کعبے دے جو در کھولے کسے کافر دی جرت نہیں او کعبے دے جو در کھولے کسے کافر دی جرت نہیں اوندی تلوار دے ڈر تو کفر اپنا ہے گھر ملیا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا محمد مصطفیٰ چند ہند صحابہ چندیاں کرنا